آ جڑے کاڑے آئے نے تاندلیاں والے او سمندری والے آئے نے انہوں نے ذرا اپنا پیغام بھیجو کہ لونا برادری نبی پاک دا ذکر سن کے کتنا اونچا سبحان اللہ کہتے ہیں اج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا تے آخی راتی کملی والے دا میلاد سی میں سبحان اللہ کہتا رہا آمین آکھو بھائی سارے سٹیج والے یا اللہ جڑا اس تو اونچا جا سبحان اللہ آکھے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جائے اللہ نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا پروردگار نے نیاد جاگن والیاں دا ذکر فرمایا حضرت پیر باہو نے دا ترجمہ جو فرمایا آپ فرماتے نے راتی رتی انہاں نیند نیا آبے تے تینے بہت حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع ہو گئی ہے جوانی وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع ہو گئی ہے جوانی یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع ہو گئی ہے جوانی میں قربان تناوا تھی باہو جنہ ملیا پیر جیلانی میری ملت نوجوانوں پیر باہو نے فرمایا راتی انہاں نیند نہ آوے رات فیکٹری اوور ٹائم لگانا پہ جائے تے نیند نہیں آؤں دی نا گھر چ مہمان آ جاون اے سردیاں دیا لمبیا راتا بندہ مونگ پلی کھا کے تے گپا مار کے گزار دیندے نیند نہیں آندی چوکے چکھلو کے یاراں بیلیاں نہ رات گزر جاندی ہے فیس بک تے بھی گزر جاندی ہے واٹس ایپ تے بھی بندہ رات گزار لیندے اللہ نہ کرے بیماری آ جائے تے ہائے اللہ کر کے بندہ ساری رات گزار لیندہ ہے نیند نہیں آندی اللہ فرماندہ بیماری لی بھی جاگ لینا ہے یاراں لی بھی جاگ لینا ہے فیس بک واٹس ایپ لی بھی جاگ لینا ہے کاروبار لی بھی جاگ لینا ہے اوور ٹائم لی بھی جاگ لینا ہے وہ سارے جاگ لینا ہے کدے رب لی بھی جاگ لیا کر اللہ فرماندہ کدے میرے لئے بھی جاگنا کدے میرے لئے بھی جاگ صوفیاء فرماندہ نے کہ لگی والے دی اکھ نہیں لگ دی لگی والے دی اکھ نہیں لگ دی رفیق تو تارے گندہ رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے اے جڑا تسا آج رات جاگیے نا
جدو قیامت نے سرات دا مل پہنا ہے پھر تسا اس دہاڑے تمنا کرنی ہے ربا کدے میں زندگی دی ہر رات ہی کسی محفل مصطفیٰ وچ گزار کے آ جاتا اس رات آج جتنے تسا اس محفل چ سانس لے نے نا وہ سارے سانس بھی ثواب لکھے گئے نے وہ سارے سانس ثواب لکھے گئے میری ملت دے نوجوانوں آئیے میں توہانوں آج میرا دل کردہ جلدی جلدی نہ ایک جگراتے والے دا ذکر سناواں اوتے میرا ذکر ہے آج حضرت خواجہ ویسے کرنی میرا دل کر رہا ہے میں توہانوں سناواں مگر آؤ میں تھوڑی جینے جگراتے والے دی گل سناواں حضرت رابعہ بصری بی بی جان نفل پہیاں پڑھ دیاں تے چور آ گیا چور آ کے تے درویش تے فقیر دی کلی وچ جھاتی ماری تے کلی درویش دی تے فقیر دی تے کی ملنا سی کچھ بھی نہ چور ٹریا واپس تے حضرت رابعہ بصری نے اے انج کر کے سلام پھیریا تے چور پہ جاوے آپ آواز دے کے فرما دیاں کچھ ملے آئی وہ کہندہ کچھ نہیں ملیا فرما دیاں فقیر دے بوے آیا خالی نہ جائیں تے کچھ لے کے جائیں ذرا دو گھڑیاں ٹھہر میں ویکھاں تیرے لئی کچھ ہے تے میں تینوں دے کے بھیجاں میرے بابا جی تاجدار چورہ شریف فرما دے سخی دے بوے تو منگتا خالی ٹر جاوے نا تے منگتے دا کچھ نہیں بگڑ دا سخیاں دے بوے نو لاج لگ جاندی ہے اس واسطے سخی بوے تو منگتے خالی نہیں بھیج دے سخی نہیں بھیج دے بوے تو منگتے خالی میری ملت نوجوانوں حضرت رابعہ بصری نے چور نو فرمایا کچھ ملیا کہنے لگا نہیں فرمایا خالی نہ جاویں فقیر دے بوے آیا کچھ لے کے جاویں انہیں آکھا جی چلو جی تسی ویکھ لو کچھ دیون لئی ہے تے آپ نہ پانی دا لوٹا بھر کے دے قریب رکھ کے فرما دیا نے جنی دیر میں کچھ تیرے واسطے ڈھونڈنی ہاں انی دیر تو وضو کر کے نہ 2 نفل پڑھ لے انی دیر تو نفل پڑھتے میں ویکھا تیرے واسطے کچھ گھر وچ ہے دیون لئی کہ نہیں چور نو بھی خیال آیا کہ چلو فارغ بیٹھ کے کی کرنا ماں بھی 2 نفل پاڑی لواں کئی نوجوان میرے کو لاکے نہ تے کہندے نے آسی صاحب رات نو میں جدو لیٹنا تے رات 1-2 بجے میری آنکھ کھل جاندی ہے پھر میں بڑا زور لگانا پر آنکھ نہیں لگ دی تے میں نو نیند نہیں آؤں دی کو وظیفہ دے دیو کو تویز دے دیو میں نو مٹھی جی نیند آ جائے تے میں بچہ نو سمجھانا او بیٹا اگر تینو نیند نہیں آن دی تے نہ سو تینو اودوں جگایا گیا ہے جدو اللہ والے جاگ دے نے جدو نہیں جو آنکھ لگ دی کیوں کروٹا بدل کے رات گزارنے جھلیا اس پہلے اٹھ تینوں اٹھایا گیا ہے اٹھیا نہیں تینوں اٹھایا گیا اٹھ کے 2 نفل پڑھ لے کو وضو کر کے 2 نفل پڑھ کے او دی بارگاہ چ رکوع کر کے تے سبحان ربی العظیم سجدے چ سبحان ربی الاعلی کہہ کے کہے آ ویکھ لے تو عظیم تو اعلی میں نہیں ماں تو اعلیٰ میں نیواں تو عظیم میں نیواں تو اچھا فرمایا اس ویلے میری بارگاہ چ نیواں ہو کے میں نے اچھا آکھیا کر میں تے انہوں سویرے سارے جگ تو اچھا کر دے واں گا اچھا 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 سبحان اللہ فرماؤ سارے جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چوکدا نال دا بیلی چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ آج فرشتے جھک جھک کے ویکھن کتھے میلاد پہ آؤں دا کتھے سننی سبحان اللہ پہ آکھ دینے لنگر پتہ نہیں ہے کہ نہیں کھا بیٹھے ہے بھی وہ کہتے ہیں لنگر کھا بھی بیٹھے نے تے ہے بھی تے ساڑھے سیال کوڑ کہتے ہیں کہ پکھا بٹیرہ بہتا لڑتا ہے تے کھا تو تسی ان بیٹھے ہو تے ساڑھے سیال کوٹے بھی کہتے ہیں کہ جیدہ کھائیے او دا گائیے یہ دی امی نے دس کے بھیجا کہ تو پلے ہی کمری والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ جڑا کمری والے دے صدقیاں تے پلدا اچھا بولے سبحان اللہ حضرت رابعہ بصری نے بھی فرمایا خالی نہ جاویں تو 2 نفل پڑھتے میں تیرے لئے کچھ ڈھونڈا وہ چور نے وضو کیتا تے 2 رکعت نماز نفل بندگی اللہ تعالیٰ دی اے ایسرا کر کے نفل جدو نیتے تے پہلی بار زندگی چودی بارگاہ چ حاضر ہویا نا تے اکھاں وچ اتھرواں دی جڑی لگ گئی اکھاں وچ اتھرواں دی جڑی لگ گئی جدو سجدے چ گیا تے او دا اٹھن نو جی نہ کرے اتھے سجدے چ گیا تے اٹھن نو جی نہ کرے نوجوانوں ادھر چور نے جڑے پہلے سجدے چ سر رکھے آؤ ادھر حضرت رابعہ بصری نے بھی کمرے چ جا کے سجدے چ سر رکھے آؤ تے رو کے کہن لگی نیلی چھت والی آؤ میرے بوبے آیا سی کو جنہیں ملیا میں تیرے بوے بیجی آئی خالی نہ بیجی نوجوانوں ادھر حضرت رابعہ بصری رو رہی آؤ ادھر چور سجدے چ روئی جا رہے آؤ تے رو کے کہن لگا نیلی چھت دے مالک آؤ ساری زندگی چوریاں ہی کر دیاں گزر گئی ہے
اج پہلی بار سجدہ کیتا بڑا لطف آیا ہے تے سجدے چ رو کے کہن لگا کجے اج معافی دے میں اج وعدہ کرنا اج سچی توبہ کر کے چلے اج تو بعد کدے چوری نہیں کراں گا گناہ نہیں کراں گا نالے سجدے چ روندا ہے نالے عرضاں کردا ہے میں انا تے تلکن رستہ ایکی میں ربے سنبھالا اے دھکے دیون والے بوتے تے تو ہاتھ پکڑن والا رو کے کہن لگا تینوں آج تیرے حبیب دا واسطہ ہی آج میرے پچھلے گناہاں دی معافی دے دیں اون جوانوں دی بھی رات سجدے چ روندیاں گزر گئی حضرت رابعہ بصری بھی سجدے چ روندیاں رہیاں جڑے ویلے فجر دی اذان ہوئی او چور جڑا توبہ کر کے سجدے چ اٹھیا اٹھ کے دروازے والے ٹرے حضرت رابعہ بصری آواز دے کے فرماندیاں نے پہ جان لگا جاندیاں دس جا کچھ ملیا ہی او دی چیخ نکل گئی آسمان وال انگلی دا اشارہ کر کے کہنے لگا او مل گیا ہے مل گیا ہے او تے چلا گیا حضرت رابعہ بصری سجدے چ کہنے لگیاں انہوں ایک رات چ مل گئی ہیں مینوں کیوں نہیں ملدا اتو آواز آئی رونا انہوں تیرے صدقے ملیا تیرے صدقے ملے تیرے رب دی رحمت بہانے پہ ڈھونڈ دیا کدے میرا بندہ آئی جائے خبریں کدے آئی جائے میری ملت دے نوجوانوں کدے کدے اٹھیا کرو رات نو ہے جدو اکھ کھل جائے نا ادو 2 رکعت نماز نفل دی نیت کر کے ادی بارگاہ چرد کریا کرو پچھلیاں دی دینو معافی اگو اپنی رحمت دا ہاتھ میں نو پھڑا دے تے میں نو ڈولن نہ دے میں نو رستہ وخا جڑا تیرے بندیاں دا راہ ہے میری ملت دے نوجوانوں کدے کدے اٹھیا کرو دی بارگاہ وچ اپنے گناہاں دی توبہ کریا کرو ان توبہ کرنے والے بڑے پسند نے کدے کدے شیطان بندے دے دل چ وسوسہ پاندا ہے کل گناہ کر کے توبہ کیتی تھی اج پھر کر لیے ہن کیڑا منہ لے کے رب کول جانا نہ جائی ہن نہ کری توبہ اللہ فرماندا بندیا کدھر شیطان دے اکھ لا کے میرا راہ نہ چھڑ دیویں گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا یہ تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی ہے اللہ فرماندا تو آ جایا کر میرا بوا چھڑ کے جاویں گا بھی کتھے آ جایا کر جے تیری گناہ دی عادت ہے ساڑی بھی معافی دی عادت ہو گئی ہے جے بندہ ہی گناہ کر کے نہیں تھک دا تے او دی رحمت کدو تھک چلی او دی رحمت کدو تھک چلی ہے اللہ فرماندا تو آ جایا کر بس میری بارگاہ چ جھکیا کر رب نو گناہگار بڑا ہی پسند ہے بڑا پسند ہے جڑا گناہ کر کے اپنے رب وال لوٹ جاوے اب بچہ ویکھیا جے ماں تھپڑ مارے نا تو جو جو مار دی بچہ تیوں تو ماں دی گودی چ جاوندا ہے نا انہوں پتہ ہوندہ کہ ماریا بھی ماں نے تے چپ بھی انجی جدو بندہ گناہ کر کے رب وال دوڑ دے نا اس ویلے رب فرشتے نو فند باندھا آ ویکھو انہوں پتہ جے گناہ بھی میرا ہی کیتا ہے تے معافی بھی میں ہی دینی ہے آ ویکھو کڈا چنگا میرے والی لوٹ کے آ گیا جے آ ویکھو لوٹ کے پھر میرے والی آیا جے انہوں پتہ کہ دا رب میں ہی ہاں انہوں پتہ معافی میں ہی دینی ہے انہوں پتہ کہ رب کو جاواں گا تے میری بخشش ہونی ہے تے لوٹ کے میرے وال آ لیا توبو الاللہ توبۃ نصوحا میرے نبی نے فرمایا حضور نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لے او انج سمجھے جویں میں گناہ کیتا ہی نہیں جویں کیتا ہی نہیں او پاک ہو گیا گناہ تو او گناہ تو پاک ہو گیا لوٹ آیا کرو اپنے رب وال لوٹیا کرو گرامی قدر حضرات آج میں چونکہ جگراتے والے دا ذکر کرنا ہے نا نبی کریم جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے نا عصر دی نماز پڑھی تو حضور نے صحابہ نو فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے مدینہ شریف تو باہر آ کے نبی کریم نے مشرق وال چہرہ انور کیتا اپنے سینہ اقدس تو کپڑا ہٹا کے نبی کریم لمبے لمبے سانس لے رہے صحابہ ویکھ دے رہے
اگلے دن پھر عصر دی نماز پڑھی تے پھر فرمایا آؤ مدینے دی سیر کر کے آئیے. اسے مقام تے آ کے نبی پاک نے مشرق وال چہرہ انور کیتا, اپنے سینہ اقدس تو کپڑا ہٹا کے سرکار لمبے لمبے سانس لیندے رہے. تیسرے دن پھر نبی کریم علیہ السلام نے اس طرح کیتا نا تے حضرت عمر فاروق کو نہ ریا گیا تے عرض کی تھی کملی والیا ادھر کیے. سید عالم نے ارشاد فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن. حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چ محمد دا دیوانہ واسد ہے. فرمایا نفس الرحمن اتھے آ کے کھلواں تے مینوں رحمان دی خوشبو آندی ہے. تے جے سیال کوٹی اکاڑے تے پنجاب دی پنجابی زبان ماں بولی زبان وچ عرض کرا ترجمہ تے میرے نبی نے فرمایا اتھے آ کے کھلواں تے مینوں عاشق ولو ٹھنڈیاں ہواواں آؤندیاں نے. اور جی میں حضرت یعقوب نے فرمایا سی نا انی لأجد ریح یوسف, آج مینوں یوسف دی خوشبو پئی آندی ہے. کتھے یوسف مصر وچ تے یعقوب ملک شام کنان وچ. تے کی فرما دے انی لأجد ریح یوسف, آج مینوں یوسف دی خوشبو پئی آندی ہے. پتہ لگیا یاراں نوں یاراں دیاں خوشبوواں دور بھی آ جاندیاں نے. میرے نبی نے فرمایا میں تھے آ کے کھلواں مینوں عاشق والو ٹھنڈیاں ہواواں تے خوشبوواں آندیاں نے. نوجوانوں صحابہ نو خیال آیا کملی والیا تواڈے پیچھے تن من دھن اساں بارے پتر اساں قربان کیتے مکہ چھڑ کے مدینے اسی آئے. او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بیٹھ کے پیار کری جا رہے ہو. عرض کی تھی یا رسول اللہ کون ہے, او کون ہے یا رسول اللہ؟ کالین والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے, او دے دن روزے چ گزر دینے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے. عرض کی تھی کملی والیا ہور نشانی کی ہے؟ فرمایا صحابہ او دے جسم تے برس دی بیماری آ گئی. انہیں عرض کی تھی یا اللہ مینوں شفا دے دے. فرمایا سارے جسم تے شفا ہے, ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے. عرض کی تھی کملی والیا ہور نشانی کی ہے؟ فرمایا جدو لوگ روندے نے وہ حسد آئے, جدو لوگ حسد نے وہ روندا ہے. عرض کی تھی کملی والیا ہور نشانی کی ہے؟ فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چنو جاندہ کوئی نہیں, آسمان دیاں گلیاں چے فرشتے گلائیوں دیاں کر دینے. عرض کی تھی کملی والے آؤ ایڈا عاشق مدینے کیوں نہیں ہوندہ؟ فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے, میرے آنکھیں لگے ماں دیاں خدمتہ پہ کر دائے. عرض کی تھی سونے او دا نام کی ہے؟ فرمایا او دا نام خواجہ کدرے لونیا والا دی مسجد تے محفلے چ بیٹھ کے ساری رات جا کے میرے غلام نو آئی نہ لگے میں نبی لی راتی جا گیا تے ہورے نبی نو پتہ کہ نہیں. فرمایا آئی تے دسنا چاہنا جدو غلام کدرے بے کے محمد نال عشق کرے تے او دی خبر مدینے ہو ہی جاندی ہے, خبر ہو جاندی ہے. او ویسے کرنی یمن بیٹھے تے میرے نبی نے ایک ایک نشانیوں دی گن کے دسی. ابھی دسیا کہ او دے ہاتھ تے سفید رنگ دا درم دے برابر نشان ہے. ماں دا نام بھی دس دیتا, باپ دا نام بھی او دا سارا کو دس دیتا. پتہ لگیا عاشق کدرے بھی وسدا ہوئے مدینے خبر. میں سکیتے دا اظہار انجے کریا کرنا جس پاسے بھی ٹر جائے سرکار نظر رکھ دے, جس پاسے بھی ٹر جائے سرکار نظر رکھ دے. تے بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھے دے. ادھر مدینے میرے آقا ادھر ذکر چھیڑ کے بیٹھے, ادھر ملک یمن دے اندر حضرت خواجہ ویسے کرنی جدو شام نو اونٹ چار کے آن دینا تے روز آکے تے اپنی ماں دے قدم دبا کے تے پوچھ دینے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھا ہوا. میں نے یقین ہے تسی سبحان اللہ بولو گے جملے تھے. آج لونیا والے دے نوجوان نے جانا ہوئے نا اکاڑے یا سمندری یا کسی نزدیکی شہر
وہ ماں نو دس کے نہیں جانا، ابو کو پوچھ کے نہیں جانا۔ ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھے کتوں آیا، تے گھوری پا کے انج پتر باپ وال ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتوں آیا۔ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ اج ماما روندیاں تے باپ کرلاندے، پر انہوں پوچھ ماں دی قدر کی جنہیں ویکھن نبی جانا ہے، پوچھدا ماں کولوں ہے۔ ویکھن نبی جانا ہے تے پوچھدا امی کولوں امی اجازت ہوگی تے نبی ویکھاں۔ آئی ماں دی قدر، آئی باپ دی قدر۔ میری ملت دے نوجوانوں، اج ماما رو کے آ کے کہندی ہے آسی صاحب مینوں کو تعویذ لکھ دیو، کو وظیفہ دے دیو، میرا پتر مینوں بلاندا نہیں۔ پر ماں دی قدر پوچھنی ہوگی نا کسی اس کو پوچھ جدی ماں ٹر گئی۔ میں اکثر جملہ عرض کرنا کہ کدے عید والے دن قبرستان جاویں، عید والے دن سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں مناندا ہوندا، پر جنہ دیا ماما ٹر گئی ہے نا وہ عید پڑھ کے گھر نہیں جاندے، وہ قبرستان جاندے۔ لوگ عید مناندے ہوندے نے تے وہ ماں دی قبر تے بیٹھ کے قبرستان روندے ہوندے، کوئی باپ دی قبر تے بیٹھ کے عید والے دن روندا ہوندا۔ ماں پہ ٹر جان تے عیدہ بھی عیدہ نہیں لگتی، عید بھی خوشی نہیں دیندی جدو ماں پہ ٹر جان۔ پھر رات نو بندہ سرانے چا سر دے کے روندا، کدے کوئی اونج بلاوے جی میں میری امی بلاندے سے، کوئی اونج پیار کرے جی میں ابو پیار کرتے سے، پر انہا ورگا کوئی ہوئے تے انہا ورگا پیار کرے۔ او میری ملت دے نوجوانوں، میرے کو لکھ دن وڈے رہے جے کہ بابا جی بیٹھے، میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری جی؟ کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری دکھاں جی گزر گئی تے غربت جی گزر گئی، پر شکر ہے رب دا پتر جوان ہوئے نے، کوئی یورپ چلا گئے، کوئی امریکہ چلا گئے تے رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں، کارا بھی دیتی ہیں، رب دے بڑے فضل ہو گئے۔ میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے؟ کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، رب نے فضل کیتے ساریاں حسرتیں رب پوریاں کر دیتی ہیں۔ پر میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو۔ میں پوچھا بابا جی روندے کیوں ہوں؟ بابا جی اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹی وے کے دل کردہ کدے اندر ماں ہوئے نا، کدے اندر میری ماں ہوئے نا۔ گھر جانا تے سارے نظری ہوندے نے، ایک ماں نظری نہیں ہوندی۔ ایک ٹور جامن تے پھر حسرتاں باقی رہ جاندیاں، کاش کدے امی ہوئے، کاش کدے ابو ہوئے۔ تے جے زندہ نے تے انہاں دی قدر کر لو نا، انہاں نال پیار کر لو نا، ٹر گئے تے پھر حسرتاں باقی رہ جانگیاں۔ پوچھ کسی اس کولو جدی ماں ٹر گئی، جدہ باپ ٹر گیا، انہاں دیاں حسرتاں کیسی ہیں؟ عرب کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما باولے اے ماما دے کلے فریاد لے جاندے اے موہیاں ماما موہیاں ماما والے رو رو آپے چھپے کر جاندے میاں صاحب فرماتے ہیں پاؤ مرے سر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی۔ او جڑا سعودی عرب دی گرمی وچ 15ویں منزل تے تیرا باپ دہاڑی لگاندا نا، اس واسطے گرمی چ دہاڑی لگاندا کہ پاکستان وچ جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہا ہے
وہ اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے تو میرے پتر نو کدھر گرمی نہ لگے. تے پتر وڈا ہو کے جدو اپنے باپ نو کہندا نا ابو جی تساں میرے لیے کیتا کی ہے, اس ویلے باپ دا کلیجہ پھٹ جاندا کہ جھلیا تیرے لیے میں اپنی ساری جوانی برباد کر دیتی. اور تینوں نہیں پتا تیری ماں نے تیرے لیے کنیاں زندگی دیا راتاں جاگ کے گزاری. تینوں نہیں پتا تیرے باپ نے تیرے واسطے زندگی چ کڑے کڑے کٹھن مرحلے گزارے نے. تو اپنے باپ دے ایک پسینے دے قطرے دا بدلہ بھی ادا نہیں کر سکتا, تو ماں دے ایک دودھ پلاون دے وقت دا دودھ ادا نہیں, وقت دا حق ادا نہیں کر سکتا. خواجہ ویسے کرنے روز ماں نو پوچھ دینے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاں. آپ دی ماں اکھاں تو نبی نہ سن, ماں نو نظر نہیں سی آندا. ماں دا نام سی بیدار بی بی. ماں نے روز کہنا بے پترا نہ جاویں جے تو ٹر گیوں, تو میری کلی اولاد ہے, میں مر گئی, میں نو کون سنبھالے گا, تو نہ جاویں. ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جاندے. او جوان ایک دن اٹھ چار کیا ہے, ماں دے قدم چم کے روئی جا رہے. عرض کی دی ماں جمع دینے لگیا کلیجہ پھٹ جائے گا. عرض کی دی اماں میں سنے ابو بکر اجازت دے نبی ویکھیا ماں آگے تینوں بھی دساں گا. سارا جگ بناونا والے نے اپنا یار کنا کو سونا بنایا ہے. اماں نے قدمہ تو پھڑ کے سینے لا لیا. اماں کہنے لگی رونا جا نبی ویکھ لیا, میں اجازت دینی آؤں. حضرت خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑنے لگے. اماں کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ, میں نبی نہیں نے سنے چار پیر مدینے جاندیاں لگ دینے, چاروں دیاں لگ دینے, اٹھا پیران دا ویلا دینی آؤ. تے دوڑ دا جاویں دوڑ دا یاویں, نبی مل پہ تے ویکھ یاویں, نہ ملے تے اڑی کھینا آؤ. تے دیان رکھی پیچھے ماں پہ اڑی کہاں کر دیا. حضرت خواجہ بیس نے اپنی ماں دے سرانے ٹھنڈا پانی دا گڑا رکھے آؤ. میری ماں نے کدھرے تکلیف نہ ہوئے, کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ. ٹورن لگے ماں دے قدم دبا کے روئی جا رہے. اتھرو ماں دے قدمہ تے ڈگ دینے, نالے رو دینے, نالے عرضہ کر دینے. ماں دعا کری سونا گھری مل جاوے. نوجوان ادھر خواجہ ویسے کرنے یمن چھٹر پہ, ادھر مدینے امایا شاہ فرما دیا نے. سرکار اپنے حجرے جو باہر نکل گئے, نبی کریم نے دروازے چ جا کے مڑ کے بیکھے آؤ. فرمایا شاہ میں ذرا باہر چلے آؤ, میرا ایک مہمان آوے گا. او آوے انہوں جاؤن نہ دیویں, او میں نو ویکھنے آ رہا, میں بھی انہوں ویکھنا ہوئے. اما شاہ فرما دیا نبی کریم بار تشریف لے گئے. ادھر خواجہ ویسے کرنی دوڑتے مدینے والے آ رہے. دوڑ دوڑ کے پیروں وچ چھالے پہ گئے, اونٹ دی کھل دا لباس پھٹ گیا, والاں وچ دھوڑ پہ گئی. نالے مدینے والے آ رہے, نالے عرضاں کر دے آ رہے, کملی والے آؤ, میں تیرا غلام پیایا ہونا. عرض کی تھی اللہ نے سا دے دیں, ایک باری تیرے یار دا مدینہ ویکھے آؤ. نالے دوڑ دے آ رہے, نالے عرضاں کر دے آ رہے, بچھوڑے دے میں صدمے روز چلنا یا رسول اللہ. بچھوڑے دے میں صدمے روز چلنا یا رسول اللہ. بچھوڑے دے میں صدمے روز چلنا یا رسول اللہ. بچھوڑے دے میں صدمے روز چلنا یا رسول اللہ. کرا میں تیریاں دن رات گلاں یا رسول اللہ. کرا میں تیریاں دن رات گلاں یا رسول اللہ.
نوجوان دوڑدے جڑے ویلے مدینہ سامنے آیا عاشق دیاں چیخاں نکل گئیاں آ کے دیواراں چم گئے نے مدینے دی مٹی سینے دے نال مل دینے نکے نکے بچیاں نو سینے لا کے فرما دینے تہاڈی عظمت تو باری جاواں او نہ ہواواں چ سا لیندے ہو جتھے رب دا ماہی پیا سا لیندا ہے ٹرے ٹرے نبی پاک دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نال دروازہ کھڑکایا اما عائشہ فرماندیاں کون ہے رو کے عرض کر دنے اما جی کچھ ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا آیا اما عائشہ فرماندیاں میں کتھوں آیا ہے رو کے کہنے لگے اما جی یمن چوں نبی دا اویس آیا ہے ذرا سرکار نو باہر بھیجے آج پہ عرض کی دیا اللہ ساری زندگی اڈیکاں کردا رہے آؤ جمع گمہ ہی بیخ کے آواں گیا اج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرماندیاں رونا مسجد نبی چ بیٹھ جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندے نے عرض کیتی اما جی اڈیکاں کیویں اینا ویلا کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکاں کر دی ہے ادھر خواجہ ویسے کرنی نے عرض کیتی اما جی ذرا پردے چیوں جاؤ نہ جاندی وریو بیڑائی بیخ جاؤں جتھے میرا ماہی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھریاں والا آیا اُدے والا وچ دوڑے پیراں وچ چھالے نے آکے نکیاں نکیاں چیزاں چھومدہ نالے روندا ہے فرما دیا دی حالت وے کہ میں بھی رونے لگے پئی اور روندا روندا باہر نکلیا دروازے جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہنے لگا کملی والی آؤ بڑی دور تیرا دیوانہ بسدا آئی ملنے آیا سا ٹر چلے آؤ کملی والی آؤ میں کچھ نہیں منگدا ہی کوئی عرض کر چلے آؤ جد قیامت دیاڑایا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لیا جد عاشقاں دی گنتی کرو تے میری بھی کرے آج اور روندہ روندہ باہر نکل گیا تھوڑی دیر گزری تے ماشا صدیقہ فرما دیا کملی والے حجرے دے اندر آگئے نبی کریم جب ایک کے فرما دنے عائشہ کون آیا سی عرض کر دیا سونے کو تیرا غلام اویس آیا سی حضور نے فرمایا عائشہ کی میں دسی ام عائشہ رو کے عرض کر دیا سونے پیرا میں چھالے اونٹ دی کھل دا پھٹیا لباس والا میں جو دھوڑ سونے کو درویش تھی لگتا کدھروں دوروں ہی آیا سی نبی کریم دی اکھا چتھرو آگے تو رو کے فرمایا واؤ آن والیا آپ ٹر گئے ہیں تے خوشبوہ محمد دے ویڑے چھڑ گئے ہیں سرکار باہر آ کے فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر حضرت خواجہ ویسے کرنی مدینے دی جوچ باہر نکل گئے اوکاڑا سمندری تاندلیاں والے دے دامن چ رہن والے ہو اج شام نہ پئی تے 8 پیر پورے بھی نہ گزرے تے خواجہ ویسے کرنی گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہنے لگی بے اویس آ گئے ہیں دکھ نل بولے ہی نہ گیا اماں کہنے لگی بے نبی بے خایا رو کے ماں دے قدم پھڑ کے کہنے لگے اماں لگتا روندے ہی مر جانا ہے اماں کہنے لگی بے رونا کیوں ہے عرض کی تھی اماں کملی والے گھر نہیں ملے ماں کہن دیئے بے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اماں اڈیکیا نہیں کدھرے ماں دبے ادب نہ ہو جاؤ اماں نے قدمہ تو پھڑ کے سینے لا لیا اماں کہنے لگی رونا یہ تم ماں دے ڈب فرما پردہ رہے چپ کر ماں دعا دیں دیئے بے او بیس ماں دی خدمت ہی کری جاؤ تینوں ماں دیاں دعاوانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے جا بے او بیس تینوں ماں دیاں دعاوانے جگ تیرا بجی دیاں گلاں کر دائی اور نبی تیریاں گلاں کرے گا سائیں سردار نے آکھا سی کوئی کول رکھ کے جادوگرے آکھے ادو رہندے ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ
नौजवानों मेरी एक नसीहत याद रखियो, दुनिया वाले दुनिया नहीं सदा रहनी, दुनिया वाले दुनिया नहीं सदा रहनी, कूड़ मेला कूड़ी बात दए जे गुजरिया सरदार दो आलमा विच रहना नाम मुहम्मद दी ज़ात रहे जे गुजरिया सरदार दो आलमा विच रहना नाम मुहम्मद दी ज़ात रहे जे गुजरिया सरदार दो आलमा विच ते बस रहना नाम मुहम्मद दी ज़ात रहे। कुल्लु मन अलैहा फ़ान, सब कुछ फना हो जाना है, एक ज़ात खुदा दी रहनी है ते एक जिक्र मुस्तफ़ा दा बाकी रहना है। मेरी मिल्लत दे नौजवानों अपनी जवानियां हुजूर दे नाम कर दो, अपनी जवानियां ते अपनी तन्हाइयां नू पाकीज़ा करो, अपनी जवानियां कमली वाले दे नाम लगाओ, 5 वक्त नमाज पढ़िया करो। यार वो नहीं हुंदा जिहड़ा तेनू कोलों सिगरेट दे के कवे कि लै सिगरेट पी लै ते तेनू कोलों नशा पिलवाए, वो यार नहीं, असल तेरा दुश्मन होवे। यार वो जिहड़ा मस्जिद च अज़ान होवे ते तेनू आखे चल आ नमाज पढ़न चलीए, ते या आखे यार मैं मदीने चलिया ते तेरा भी टिकट लगवा ले ते चल आ मदीने चलीए। यार तेरा होवे जिहड़ा या ते तेनू मस्जिद च लै जाए ते या मदीने दी गली च लै जाए। जिहड़ा तेनू आखे कि तेरा बाप तेरे नाल बड़ी ज़्यादती करदा है ते तेनू झिड़का मारदा है ते तेरे ते सख्ती करदा है, वो तेरा दुश्मन है, तेरा यार नहीं। जिहड़ा तेनू तेरे बाप की गुस्ताखी वल माइल करे, तेरी मां की गुस्ताखी वल माइल करे, वो तेरा यार नहीं, वो तेरा दुश्मन है। मेरे नबी ने फरमाया मल्लम यरहम सगीरना वलम युक्किर कबीरना लैसा मिन्ना। हजूर ने फरमाया जिहड़ा छोटियां नाल शफकत ना करे ते वड्डियां दा अदब ना करे, वो साडे विचों है ही नहीं। फरमाया वो साडा नहीं। कोशिश करो छोटियां नाल शफकत, वड्डियां दा अदब ते एहतराम, 5 वक्त नमाज पढ़िया करो, जदों सौन लगो तो नबी पाक ते दरूद सलाम पढ़ के सोया करो। साइंसदान भी कहते हैं ते अहले तसव्वुफ भी कहते हैं कि इंसान सौन लग्या जिदा ख्याल लैके सो जाए ना, ख्वाब उहदे ही आउंदे ने। जे तू इंडिया के गाने ते फिल्मां वेख के सोवेगा तो तेनों ख्वाब डरावने आउणगे, तो ख्याल ही कमली वाले दा लैके सौ जाया कर, तेनों ख्वाब भी कमली वाले दे आया करनगे। तो ख्याल कमली वाले दा लैके सो, अपने लिबास, अपने बिस्तर, अपने ख्याल, अपने तसव्वुर, अपना जिस्म पाकीज़ा करके सो, दुरूद शरीफ पढ़ते सोया करो। तो फिर आख्या करो मैं सो जाऊँ या मुस्तफ़ा कहते कहते राती आउन कमली वाले ख्वाब विच, ते फिर खुले आंख सल्ले अला कहते कहते। ठीक है, ख्याल पाकीज़ा रख के सोया करो। अपने दिन का आगाज़ जदों करो तो अपने आप को समझा लिया करो कि अज मैं कोई काम अपने रसूलुल्लाह ते अपने रब की मुखालफत नहीं करना। अज मैं सारे दिन ते सारी रात अज मैं अपने रसूलुल्लाह की फरमाबरदारी च गुजारनी है। इंसान वो याद रखो जिहड़ा 6 फुट या 5 फुट के इस वजूद उत्ते कंट्रोल ना कर सके, उन्हें घर ते बच्चों ते कंट्रोल की करना है। पहले अपने वजूद ते कंट्रोल सीखो। तो लिहाजा कोशिश करो कि अपनी जिंदगी हजूर की फरमाबरदारी च गुजारो। अपनी औलादा विचों कम अज़ कम एक बच्चा हाफ़िज़ कुरान बनाओ। तुहाडे पूरे इलाके, तुहाडे हर घर विच एक आलिम दीन ते एक हाफ़िज़ कुरान होना चाहिए। तो फिर क़यामत नूं वंड करके देख लियो, वो जिहड़ा तुसां ज़िमीदार पुत्र बनाया सी, वो जिहड़ा डॉक्टर इंजीनियर बनाया सी, उन्हें फ़ायदा बहुता दिता है कि जिन्हें रब दा कुरान पढ़े फ़ायदा उन्हें बहुता दिता है। ऐ तुसीं दाता साहब रात 2:30 बजे जाओ, बाबा फरीद दे दरबार रात 2:30-3 बजे भी जाओ, उत्थे कोई ना कोई बह के कुरान जरूर पढ़दा होंदा है।
پتہ کیوں؟ جڑے قرآن پڑھتے پڑھاتے جاندے نے نا، قرآن بڑا وفادار ہے، انہاں دیاں قبراں تے قرآن ہی پڑھیا جاندا جے۔ جے تسی چاہتے ہو تہاڈیاں قبراں تے قرآن پڑھیا جائے تے اپنی اولاداں نوں قرآن پڑھا کے جائیو۔ جے تسی چاہتے ہو اولاد نیک ہو جائے، پہلے آپ نیک ہو جاؤ۔ بچے وہ نہیں کرتے جو ماں باپ کہندے نے، بچے وہ کرتے ہیں جو ماں باپ کرتے ہیں۔ بچہ چھپ کے کرے گا پر وہ کرے گا ضرور۔ تو لہٰذا کوشش کرو کہ اپنی اولاد دے سامنے، ویکھو نا انسان اپنی بیوی دے سامنے گناہ نہیں کرتا، بچے دے سامنے گناہ نہیں کرتا، ملازم دے سامنے گناہ نہیں کرتا، یار دے سامنے گناہ نہیں کرتا۔ کیوں؟ یہ دی نگاہ چ کدھر میری عزت نہ گھٹ جائے۔ تے یار تو دنیا داراں دا لحاظ کرنا ہے تے رب دا کردا ہی نہیں، وہ دے سامنے ہی سارے گناہ کری جانا ہے، تینوں اپنے رب دا لحاظ نہیں ہے۔ تو لہٰذا گناہوں تو بچو۔ گناہ نہ کرنا بھی نیکی ہے، گناہ نہ کرنا بھی نیکی ہے۔ نیکی تے نیکی ہے نا، پر گناہ نہ کریے تے بھی نیکی ہے، بندہ ڈبل ثواب کما جاندا ہے۔ اے ہن تسی محفل وچ بیٹھے ہو، جتنی دیر بیٹھے ہو اللہ رسول دا ذکر سنے ہیں، یہ بھی نیکی ہے۔ تے جتنی دیر محفل وچ بیٹھے ہو تسا گناہ نہیں کیتا، یہ بھی نیکی ہے۔ تو پھر محفل کروان والے لونا برادری ساری نو مبارک نہ دیئے، جنہاں سانو نیکیاں دا موقع بھی دیتا ہے تے گناہاں تو بھی بچایا ہے۔ نبی پاک دا ذکر ہے، پاک بھی سنے ہیں۔ نوجوان میرے کو لا کے کہتے ہیں آسی صاحب میرا دل کردا میں 5 وقت دا نمازی ہو جاواں، پر میرے کو پڑھی نہیں جاندی، کوئی وظیفہ دیو، کوئی کلیہ دسو میں نمازی ہو جاواں۔ تے ایک کوئی کلیہ آسان جائے جڑا یہ بھی میں کولو نہیں، میں بزرگاں جو دسیا میں دس رہا، تھوڑا دل کردا میں نمازی ہو جاواں تے ہر وقت باوضو رہیا کرو۔ جدو واش روم جاؤ وضو کر کے باہر آیا کرو۔ جدو وضو ہوئے گا نا پھر اذان ہوئے گی تو تیرے اندروں آواز اٹھے گی، او جھلیا وقت بھی ہے وضو بھی ہے کہ پڑھ لے۔ کوشش کریا کرو ہر وقت باوضو رہیا کرو، شیطان قریب نہیں آئے گا۔ گناہوں تو بھی بچو گے، نمازی بھی ہو جاؤ گے۔ اپنے چہرے نبی پاک دی داڑھی نہ سجاؤ، کوشش کرو۔ اے ویکھو نا ہر بندے دا دل کردا میں سونا ہو جاواں، میں گورا ہو جاواں، لوگ ویکھ کے کہن اے منڈا بڑا سونا ہے، چہرے تے نوجوان فیشر کراندے، کریم لگاندے، دیگر سب کیوں؟ لوگ مینوں کہنا سونا ہے۔ پر میں ممبر تے بیٹھ کے ممبر والے دی قسم چک کے کہنا تو لکھ روپے چہرے تے لگا تینوں ہورے کوئی نہ ویکھے، تو چہرے تے کملی والے دا رنگ سجا تینوں کوئی نہ ویکھے، کملی والے دا رب ویکھے ویکھے تے رب تینوں اے سکول کدے تسا غور کیتا بچہ نقل ماردا پھڑیا جاندا سی نا، تو وہ جڑا چیکر یا ٹیچر ہوندا سی نا، وہ بچے دے کراس لگا کے نا پیپر تے تو کہندا سی بچہ فیل ہو گیا کیونکہ نقل ماردا پھڑیا گیا ہے۔ پتہ چلیا جڑا دنیا دے امتحان چ نقل ماردا پھڑیا جائے فیل ہو جاندا ہے، پر جڑا قبر دے امتحان چ کملی والے دی نقل ماردا پھڑیا جائے وہ پاس ہو جاندا ہے۔ جے اوتھے پاس ہونا ہے تے نقل حضور دی مار کے جائیو، حضور دیاں سنتاں تے عمل کر کے جائیو۔ جے تانوں زندگی گزارن دا ڈھب تے ڈھنگ نہیں آندا پھر آؤ نبی پاک دی سیرت پڑھو، حضور دی سنت سکھو کہ نبی پاک اٹھدے کیویں سن، بیٹھدے کیویں سن، کھاندے کیویں سن، پیندے کیویں سن، بولدے کیویں سن، کاروبار کیویں کردے سن، یاراں نال یاری کیویں نبھاندے سن، گھر والے نال کیویں وقت گزاردے سن۔ عائشہ صدیقہ فرمادی ہیں کوئی دنیا دا مرد اپنے گھر والے نو اینا ٹائم نہیں دیندا جنہ کملی والے اپنے گھر والے نو ٹائم دیندے سن۔ اسی اج ہر نوجوان پوچھو کہندا میں بزی بڑا، میں بڑا بزی ہوں، میں بزی ہونا فیشن ہو گیا ہے، پر نبی پاک نہ بزی کون سی؟ مسجد نبی دے نمازی بھی سن تے امام بھی سن۔ 1,40,000 صحابہ دی تربیت بھی کرتی، بلال نو کعبے دی چھتا تے چڑھانا، ابو بکر نو صدیق اکبر، عمر نو فاروق اعظم، عثمان نو غنی، علی نو حیدر کرار، بے ذر نو ابو ذر، کائنات دی ساری وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، کائنات ساری نو تعلیم تے تعلم تے حضور نے حکمت سکھا دیتی۔ جنگاں بھی کیتیاں جا رہی ہیں، ملکان دے سفیر آ گئے، انہاں نال ملاقاتاں بھی ہو رہی ہیں، پر اس دے باوجود انہیں کام کرن دے باوجود بھی اما عائشہ فرما دیا نے کوئی مرد اپنے گھر والے نو ٹائم نہیں سی دیندا جنہ کملی والے اپنے گھر والے نو ٹائم دیندے سن۔ حضور نے فرمایا چنگا او نہیں جڑا باہر چنگا ہے، فرمایا چنگا ہوے جڑا کار چنگا ہے۔ باہر تو چودھری ہوئے، باہر لوگ تیری واہ واہ کرن تے کہن بندہ بڑا چنگا ہے تے گھر والے انو تو کھلون نہ دے میں، گھر آمیں تے انجی سمجھا جو میں جن آ گیا، انج نہیں، گھروں پہلے آغاز گھروں کرو۔ اگر تسی اپنے گھر والے نال اچھے ہو، اپنے والدین، اپنے بیوی بچے بہن بھائیاں نال، پھر تسی اچھے ہو، اپنے اخلاق دا مظاہرہ کرو، رسول عربی صلی اللہ علیہ وسلم دی سنت عمل سکھو۔ کیسا منظر ہوئے گا قیامت دے میدان وچ جدو ایک انسان گناہاں دے پہاڑ لے کے آوے گا تے او دے گناہاں دے پہاڑ تے دفتر دے وچوں ایک پرچی توبہ دی نکل آئے گی تے او سارے دا سارا پہاڑ نیکیاں دا بن جائے گا۔
پھر جڈا وڈا گناہگار سی اوڈا ہی وڈا نیکوکار ہو جائے گا. اس سارے کرم مصطفیٰ دے نہیں، اس سید عالم دے احسان نے نا. ایک نوجوان شراب دی بوتل لے کے تے نشے وچ مدینہ دی گلی چ جا رہا. حضرت عمر فاروق دا دور خلافت، ادھر شراب پی کے شراب دی بوتل پکڑ کے مدینہ دی گلی چ جا رہا تے او سامنے حضرت عمر فاروق آ گئے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے اتے جدی دی نکاح پئی تے انہوں خیال آیا اے او عمر ہے جنہیں اپنے تے بیگانے دا کدے فرق نہیں کیتا تے عمر دی تلوار نے تے میری گردن اڑا دینی. انہوں خیال آیا تے انہیں اس طرح کر کے دائیں بائیں دیکھا کہ کوئی منو گلی ملے تو میں توڑ جاواں. کوئی گلی نہ ملی تو انہوں پتا جدو بندے نو کوئی رستہ نہ ملے پھر انہوں خدا دا رستہ ملدا ہے، پھر انہوں رب دا رستہ ملدا ہے. انہیں دیکھا کہ کوئی رستہ نہیں، نوجوانوں نے دیکھا کوئی رستہ نہیں تے انہیں اس طرح کر کے نا آسمان وال ویکھیا تے رو کے کہنے لگا کدے آج بچاویں نا، کدے آج بچاویں نا. نالے آسمان وال ویکھدا نالے رو کے عرض کردا ہے فضل تیرے دی، فضل تیرے دی آس کریم اور امید نہ کوئی، صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو ہوئی، اس صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو ہوئی. میاں صاحب فرماتے میں سہ باری میں توبہ پنی میں بے اعتبارا پھر بھی فضل تیرے دیا مولا میں آسان رکھن والا، پھر بھی فضل تیرے دیا مولا میں آسان رکھن والا. ادھر اس نوجوان نے توبہ کی تھی عرض کی تھی کدے آج میں عمر کو بچاویں نا. ادھر عمر فاروق نیڑے آئے میرے بات توجہ رکھے انہیں شراب دی بوتل تے اس طرح کر کے نا چادر لپیٹ لئی. بیٹا بیٹھ جاؤ، چادر لپیٹ لئی. ادھر عمر فاروق قریب آئے تھے، آپ نے انہوں پوچھا کتھوں آ رہے ہیں؟ آپ نے پتا سی اس شراب پین دا عادی ہے، انہوں عادت شراب پین دی. آپ نے فرما دینے کتھوں آیا؟ ایسا حضرت عمر فاروق دا روح بدتے تاری ہو گیا، ادھر لبا جو نکل گیا تھے. کہنے لگا جی میں دودھ لے کے پیاؤں دا سا. حضرت عمر فاروق فرما دینے دودھ کتھے؟ کہنے لگا جی آپ بوتل لے چے. آپ نے فرما بوتل تے کپڑا کیوں لپیٹے؟ کہنے لگا جی دودھ گرم بڑا سی نا تے بوتل پکڑی نہیں جا رہی، اس واسطے میں چادر لپیٹ لئی. حضرت عمر فاروق نے فرمایا ذرا چادر کھول کے وکھا. جب آپ نے اتنا فرمایا چادر کھولتے او دا تے پتا پانی ہو گیا. نالے چادر کھول دا تے نالے رو کے آسمان وال ویکھ کے کہندا کدے اج بچاویں نا، کدے اج بچاویں نا. میری ملت دے نوجوانوں جدو انہیں چادر کھولی تے حضرت عمر فاروق نے ویکھیا کہ بوتل تے شراب دی پر وچ گرم گرم دودھ، وچ گرم گرم دودھ. حضرت عمر فاروق نے ایک باری بوتل وال ایک باری اس نوجوان وال ویکھ کے فرمان لگے پتہ تینوں بھی ہے تے پتہ مینوں بھی ہے. ماں بھی محمد سکول دا پڑھیا پر مینوں سچی دس لے کے تے شراب ہی پیاندا سا پر کیتا کیا. وہ آپ بھی حیران ہو گیا. آسمان وال ویکھ کے رو کے کہنے لگا کچھ نہیں کیتا او دا ترلا ہی کیتا، کچھ نہیں کیتا او دی ذات دا ترلا ہی کیتا ہے، معافی مانگی ہے. حضرت عمر فاروق نے پھڑ کے سینے نہ لا لیا، فرمایا آج تیری توبہ نے مسئلہ حل کر دیتا ہے. رب نے دسیا جے سچی توبہ کریں جیڑا رب شراب دا دودھ بنا سکدا ہے او رب گناہاں دیاں نیکیاں وی بنا سکدا. قیامت نو لوگاں دے گناہاں دیاں نیکیاں بن جانیاں جنہ رب دی بارگاہ چ توبہ کر کے ہونی ہے، جنہ رسے رب نو منا لینا ہے. اے بارش نہیں نہ ہو رہی،
اے بارش نہیں ہو رہی تے دھند سموگ آج میں خبریں تو سن رہا سا کہ وزیر اعظم پاکستان نے آکھیا کہ ساری قوم سویرے نماز استسقاء ادا کرو. نماز استسقاء اس نماز نو کہندے نے جڑی بارش واسطے نبی پاک دی سنت پڑھی جاوے تے اللہ بارش نازل کر دیندا ہے. نبی کریم علیہ السلام جدو بارش نہیں سی آندی تے نماز استسقاء پڑھ دے سن تے بارش آ جانی. حضرت موسیٰ کلیم علیہ السلام دے دور چ بھی نا بارش نہیں ہو رہی, لوگ تڑپ کے رب دے نبی کو لائے تھے, عرض کی تھی حضور اور نماز پڑھیے, نماز استسقاء یا دعا کریے تے رب بارش نازل کرے. آپ ساری قوم نو لے کے نا کہ میدان وچ جڑے میدان دا نام سی میدان طیہ, اس میدان وچ لے گئے, دعا کی تھی یا اللہ میری قوم پیاسی مر چلی تے یا اللہ بارش نازل فرما. اللہ نے فرمایا دعا قبول ہے پر بارش اجے نہیں ہونی. عرض کی تھی یا اللہ کیوں؟ اللہ فرمایا تو اس قوم دے اندر ایک بزرگ ہے, ایک ایسا انسان ہے کہ جنہوں 40 سال گزر گئے گناہ کر دیں گے, 70 سال گزر گئے, او دے گناہ دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی, او اس مجمع جو باہر نکل جائے تے ہونے ہی بارش آ جائے گی. اللہ دے نبی موسیٰ کلیم نے اعلان کیتا تے آپ نے فرمایا حضرات ضروری اعلان سنو. اللہ فرماتا کہ تو ہاڑے اس مجمع دے اندر ایک گناہ گار ہے جنہوں 70 سال گزر کے نے گناہ کر دیا, توبہ نہیں کردا. اللہ فرماتا او دی وجہ تو تے گناہ دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی, او باہر نکل جائے تے بارش آ جائے گی. جدو اعلان ہو گیا تے کیتیاں دا سارے نو پتہ ہوندا ہے, کیتیاں دا سارے نو پتہ ہوندا ہے. او بندے نے گرے بانچ جھاتی ماری تے 70 سال دے گناہ نظری آئے. انہیں رو کے آسمان وال ویکھیا, اکھاں چتھرو آگے, کہنے لگا یا اللہ جی آج میں باہر نکل گیا قیامت تک میری مشہوری ہو جانی ہے. لوگاں میریاں نسلوں نو میرے مارنے نے نہ دا پاپا بڑا گناہگار سی. آسمان وال ویکھ کے کہنے لگا ربا میرے گناہ منا تیرا کی بگڑیا ہے. کہنے لگا یا اللہ جے معافی دے دے میں عرض کردہ نیلی چھت دے مالکا, کنڈیاں والے درخت نو کنڈے لگ دینے, پھلاں والے نو پھالی لگ دینے, میں تے گناہاں دے کنڈے بیج بیٹھا, جے میں گناہ نہیں چھڑ دا تو رحمت کیوں چھڑنا ہے. عرض کردہ آج معافی دے دے, آج وعدہ کرنا گناہ کدے نہیں کرا گا. نوجوان ادھر انہیں توبہ کی تھی, ادھر بارش آ گئی. اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ پار بھی کوئی نہیں نکلیا, بارش بھی آ گئی. اللہ فرمایا موسیٰ او دی میری صلح ہو گئی. اللہ دے نبی عرض کی تھی یا اللہ میں نو بندہ بھی کھا دیں جنہیں اج تینوں راضی کر لے آئے. اللہ نے فرمایا موسیٰ 70 سال گناہ کردہ رہے ہیں, میں کسی نو نہیں وکھایا, ان کی میں وکھا دے وہاں, ان تے ساڑی صلح ہو گئی. پتہ چلے گل تیرے میرے والوں ہی پئی رہندی ہے, ادھروں تے تیاریاں پوریاں نے, او تے تینوں مینوں معاف کرنا چاہندا ہے. اے گل ساڈے والوں ہی رہندی ہے, کدے اسی اودی بارگاہ چ آ جائیے نا تے ادھروں تینوں بخشن دی تیاری پوری ہے. لو آخری گل تے اجازت, نوجوان دا میں مان رکھ لیا ہے. مو نوجوانوں اللہ نے ازل دے دن قلم نو فرمایا تقدیراں لکھ. اے میں تو تسی تقدیر دے پابند ہے نا کہ جو لکھیا ہے وہی ہونا. اللہ نے تقدیر نو فرمایا لکھ, سارے دی تقدیر لکھ, نون والقلم وما یسطرون. قلم جدو اے انج کر کے لوح محفوظ تے لکھن لگی تے پوچھ دیا لکھنا کی ہے. اللہ فرمایا پہلے آدم علیہ السلام دی امت دا قانون لکھی, یا اللہ انہاں دا قانون کی ہے. اللہ فرمایا قانون ہے جیڑا آدم دا امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جیڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا.